وچ قرآن نبی دیا ناتا لکھیاں نے وچ قرآن نبی دیا ناتا لکھیاں نے ہر ورد تے او دیا باتاں لکھیاں نے ہر ورد تے او دیا باتاں لکھیاں نے وچ قرآن نبی دیا ناتا لکھیاں نے ہر ورد تے او دیا باتاں لکھیاں نے ہر ورد تے او دیا باتاں لکھیاں نے کہہ دو سبحان اللہ 15واں پاک سپارہ پڑھ کے ویکھ لو 15واں پاک سپارہ پڑھ کے ویکھ لو 15واں پاک سپارہ پڑھ کے ویکھ لو ساریاں سیراں سے ملاقات لکھیاں نے ساریاں سیراں سے ملاقات لکھیاں نے ہر ورد تے او دیا باتاں لکھیاں نے ہر ورد تے او دیا باتاں لکھیاں نے او دی زلف نو رب نے ہے باللیل کیا او دی زلف نو رب نے ہے باللیل کیا او دی زلف نو رب نے ہے باللیل کیا انج دیاں ہوندیاں کالیاں راتاں لکھیاں نے ہر ورد تے او دیا باتاں لکھیاں نے وچ قرآن